السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام
إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وعنده مفاتح الغيب لا يعلمها إلا هو ويعلم ما في البر والبحر وما تسقط من ورقة إلا يعلمها ولا حبة في ظلمات الأرض ولا رطب ولا يابس إلا في كتاب مبين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دلائق ریاضت دلائق وحدت دلائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے
صاحبو عزیز ساتھیو بزرگوں اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساری رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے، جنت دا رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اے نال محبت کر کے اے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، گزشتہ خطبہ جمعہ دے اندر علم غیب دے متعلق کچھ گزارشات اسا احباب دے سامنے پیش کرن دا اعزاز اور شرف حاصل کیتا سی۔ اور موضوع طویل ہون دی وجہ تو کچھ حصہ بیان ہویا اور کچھ حصہ باقی بیان کرنے دا وعدہ کیتا سی۔ انشاءاللہ العزیز اسے وعدے دی تکمیل ہوئے گی۔ جس مقام تو میں بات چھوڑی اس تو قبل کہ میں اتھوں بات دا آغاز کراں، بنیادی ایک دو بات انہوں سنیے اور سمجھیے۔ اللہ رب العزت نے کچھ ایسیاں چیزاں نے جنہ دے اندر اپنے آپ نو تنہا اور منفرد رکھے ہے۔ او خوبیاں او کمالات اللہ احکم الحاکمین نے اپنے واسطے خاص اس واسطے فرمائے کہ میرے بندے میرے متعلق جڑے معاملات نے انہاں دے بارے اندر انہاں نو یقین ہو جائے کہ واقعی ساڈا رب منفرد ہے، اعلیٰ ہے، سننے والا ہے، عطا کرنے والا ہے۔ اور ہر چیز دے پیچھے ایک یقین اور ایک ایمان کھڑا ہے۔ اگر انسان دا ایمان اے نہ ہوئے کہ میرا رب شرکت تو پا کے او دا کوئی شانی نہیں تے بندہ ایماندار ہو سکدا، کلمہ بھی پڑھے لیکن اس دے باوجود بندہ مسلمان نہیں ہوندا۔ کلمے دے پیچھے ایک بات کھڑی ہے کہ اللہ اپنے اختیارات دے اندر، اپنی قدرت اور طاقت دے اندر تنہا او دے جیسا کوئی نہیں۔ اسی طرح اللہ دیاں کچھ خاص صفات نے جن صفات کا اظہار میرے رب نے اپنے قرآن دے ذریعے اور اپنے انبیاء علیہ الصلوۃ والسلام دے ذریعے فرمایا۔ اور اللہ اس بات نو پسند کردا ہے کہ میری کبریائی نو بیان کیتا جائے، میری تعریف نو بیان کیتا جائے، میری حمد و ثنا کیتی جائے۔ جس ویلے انسان اللہ دی نافرمانی کردیاں حد اعتدال تو آگے گزر جاندا ہے، اللہ دی ناراضگی دا ہر دروازہ انہیں پار کر لیا، ہر حد انہیں پار کر لئی،
مگر جدو تنہائی دے اندر اینو خیال پیدا ہوندا ہے کہ میرا کوئی خالق تے مالک بھی ہے، میرا کو پوچھن والا بھی ہے، اس خیال نو دل دی اندر بٹھا کے لیا کے جدو انسان سچے دل نال اپنے رب نو یاد کردا ہے تے اللہ نو او دیاں نافرمانیاں تے اینا غصہ نہیں آندا جنی خوشی اللہ نو انسان دے اس گمان، اس سوچ، اس فکر تے اس عقیدے تے ہوندی کہ میرا کوئی رب ہے تے میرا کوئی پوچھن والا تے میرا کوئی کارساز ہے۔ اسی طرح ایک خوبی ہے میرے رب دی ہر ایک دی جاننا اور ہر ایک دی معلومات رکھنا، یعنی کسے دے دل دی اندر کوئی بات آرزو خاص چھپی ہے تے میرا رب ثابت کردہ پیا کہ تیرے دل دماغ دے اندروں گزرنے والی سوچ اور گمان جیڑا ہے اے بھی میرے علم دے اندر ہے اور میرے ہی علم دے اندر ہے۔ اس بات نو سمجھیے کہ میرے علم دے اندر ہے، میرے ہی علم دے اندر ہے۔ دنیا دی کوئی ایسی مشینری نہیں گزری کہ جڑی میرے تیرے خیالات نو، یعنی میریاں تیریاں جڑیاں خاصاں تے آرزوئاں اونا نو ماضی دے حالات دے اندر، مستقبل دے حالات دے اندر، موجودہ حالات دے اندر جان سکے، پہچان سکے اور اونا نو یاد رکھ سکے۔ اے میرے اور تیرے خالق تے مالک دی یہ طاقت ہے کہ جدے علم دی اندر ہر او چیز ہے اور او دے ہی علم دی اندر ہے کہ میں کی چاہنا، میں اے کام کرنا تے اے دے پیچھے میرا مقصد کی ہے، میں اے کرنا چاہنا تے اے دے اندر میرا راز کی پوشیدہ ہے، میرا اے دے اندروں کی مطلب ہے۔ اس واسطے اس رب نے اپنے بارے اندر اعلان کیتا ہے، فرمایا وَعِندَهُ مَفَاتِحُ الْغَيْبِ لَا يَعْلَمُهَا إِلَّا هُوَ۔ فرمایا لوگو دنیا دے اندر بڑے بڑے دعوے کرنے والے نجومی بھی آن گے، کالے علم والے بھی آن گے، جادوگر بھی آن گے، لیکن جڑیاں غیب دیاں چابیاں میرے کول نے او کسے کول نہیں جے، اور کسے دے دعوے دے پیچھے لگ کے اپنے ایمان نو ضائع نہ کرے آجے۔ اے میری تقسیم ہے، میں کئیاں قسمہ دا علم میں اپنے بندیاں نو عطا فرما دیتا ہے، لیکن علم غیب دا مالک تے میں آئیاں، اصل علم میرے کھولی ہے۔ زمین دیوتے جڑے درخت نے، جڑے بڑے بڑے دعویٰ کرنے والے نے، او تے اینا نہیں دس سکدے او دے سر دے بالاں دی تعداد کنی ہے، او اینا نہیں دس سکدے جڑا درخت کھڑا ہے اس درخت تے پتے کتنے نے، تے میرے رب فرماندے نے زمین تے جتنے درخت نے، اینا درختاں دی تو جیڑا بھی پتا زمین تے گردا ہے، لکھاں تے کروڑاں درخت لوگو، ساڑھے وزیر اعظم نے آکھیا سی کروڑ درخت لگا دیتا ہے، اے لکھاں کروڑاں تے خرباں درخت جڑے نے، اینا تے ارباں خرباں دے نالوں ہی زیادہ اور لا تعداد پتے نے۔ جدوں موسم خزاں ہن آ رہے ہیں، پتے زمین تے گر دینے پہ میرے رب فرماندے کوئی بھی پتا ایسا نہیں جے ڈسکے والے ہو جڑا زمین تے گرے تے رب دے علم دی اندر نہ ہوئے۔ اے پتا اے درخت جڑا ہے میری تیری نظر دے اندر بے جان ہے، لیکن اے بھی اللہ دی حمد و ثنا کر دے جے، اے بھی اللہ دیاں تعریفاں کر دے جے۔ اس واسطے میرے رب دے علم دے اندر ہر او چیز ہے جنوں میرے تیرے رب نے پیدا فرمایا، تقسیم میرے رب دی ہے نا، کسے نو زیادہ علم، کسے نو تھوڑا علم، کسے دا علم کسے طریقے، کسے دا علم کسے طریقے۔ کوئی بندہ جناب سامنے بیٹھے بندے دے بارے اندر 2-4 گھنٹے بھی بیٹھا رہے تے نہیں پسندہ اے بندہ میرے کول کادے واسطے آیا ہے، تے کئی بندے او بھی نے جڑے چل دے پھر دے بندے دے بارے اندر جان لیندے نے بندہ انہوں کیڑی سٹ تے جاندہ پیا، اے بندہ میرنا سلام علیکم کیڑے مطلب نو لیندہ پیا، اس بندے دی سوچ کی ہوئے گی، اگلا اے دا جناب مرحلہ کی ہوئے گا۔ اے اللہ پاک بندے نو جناب ہدایت روشنی عطا فرما دیندے نے، اللہ بندے نو فرقان عطا
فرما دیندے نے اج دے ذریعے اللہ آئے بندے نو فیصلے کرن دی طاقت عطا کر دیندے نے۔ آئیے حضرات گزشتہ خطبہ جمعہ دے اندر میں ایک علم دی بات کی تھی ہے، ایک علم نبوت والا نبی موسیٰ علیہ السلام دے کولے، ایک علم جناب خضر علیہ السلام دے کولے۔ میرے رب نے حضرت خضر علیہ السلام نو ایک بڑا ہی منفرد علم عطا کر دیتا وے، لیکن سنو لوگو کوئی بھی چیز دا مشاہدہ کر دیو او دے بارے اندر حتمی فیصلہ نہ کر دیا کرو اور تیرا تے بیڑا ہی گرک ہو گیا وے۔ بعض اوقات میں بھی ہوندا ہے اب بندہ ویکھدا وے حالات ماڑے آ جاندے نے تے بندہ کہندا انہیں دا تے بیڑا ہی گرک ہو گیا ہے، لیکن اوہی چیز جڑی ہوندی ہے اللہ او دے ذریعے انسان نو فائدہ بھی عطا کر دیندے نے تے عزت بھی عطا کر دیندے نے۔ اے تبدیلیاں اے معاملات دا عطاؤ چڑھاؤ اے اللہ ذوالجلال والاکرام نو پتہ ہوندا ہے، اے دے اندر حکمت کی ہے۔ اسی ویکھیا کسے چیز دا ریٹ کم ہو گیا، اسی آکھیا تیڑا تے بیڑا ہی گل ہو گیا آ تو تے ہن ماری گیا میں، اے اللہ دی حکمت ہوندی ہے۔ بندے نو کچھ دیر واسطے اللہ کسے جگہ تے کھلار دیندے نے، نہیں نہیں تیری اجے واری نہیں، اجے فلاں دی واری ہے، پھر تیری واری آئے گی، تیرے حالات فلاں وقت تے تبدیل ہون گے۔ میرے تواڈے علم دی اندر اے باتاں نہیں۔ اللہ نبی حضرت موسیٰ علیہ السلام دی ملاقات جناب خضر دے نال حالات کی پیدا ہوئے، علم سکھن واسطے تیرے کو صبر نہیں ہونا موسیٰ، اچھا میں کوشش کرانگا انشاءاللہ میں صبر کرانگا۔ صبر کیویں ہو سکدا جڑے بات دے بارے اندر پتہ ہی کوئی نہیں، جدے بارے اندر علم ہی کوئی نہیں، نہیں نہیں میں کوشش کرانگا میں صبر کرانگا۔ جناب کشتی توڑ دیتی گئی جو میں بیان کیتا، ایک بڑا خوبصورت بچہ جڑا ہے اینو قتل کر دیتا گیا ہے، اینو ذبح کر دیتا گیا ہے، تے جناب موسیٰ علیہ السلام نے پہلی گلتی آکی ہے میں بھول گیا دوبارہ سوال نہیں کرانگا، اور دوسرے سوال تو بعد آکیا کی ہے آندے نے اگر ہون میں تیواڈے کولو سوال کرا تے پھر انج گل ہے میرا تواڈا جناب وقت ختم ہو جائے گا، تسی مینوں اپنے کولو وکھرا کر دیا جے، اپنے کولو جدا کر دیا جے، اور جڑا استاد ہوندا او دا شاگرد جڑا ہے او دا حق نہیں جے ہوندا گل گل تے استاد نو ٹوکے، گل گل تے استاد نو روکے، اگر استاد نو استاد منیا تے پھر او دے پیچھے لگے جانے سمجھے استاد کرنا کی چاہندا ہے، وقت تو پہلے ہی استاد دیاں گلاں دا انکار نہ کر دے، استاد نو روکنا تے ٹوکنا نہ شروع کر دے۔ حضرت نبی موسیٰ علیہ السلام اور حضرت خضر علیہ السلام دے حالات بھی یہی نے نال۔ حضرت موسیٰ علیہ السلام اے جناب دو بارہ سوال کر چکے نے، ان معاملہ اے طے پایا ہے ان سألتک عن شیء بعدہا فلا تصاحبنی قد بلغت من لدنی عذرا۔ اگر ہون میں تواڈے کول سوال کراں تے کوئی عذر نہیں، ہن جدائیاں ہو جان گیاں الگ تھلگ کر دیا جے، نہ مینوں کوئی علم سکھایا جے۔ میرے آقا علیہ السلام فرماندے حضرت موسیٰ علیہ السلام نے بڑیاں جلدیاں کیتیاں، اگر موسیٰ علیہ السلام جلدی نہ کر دے اللہ دے بڑے راز سامنے ساڈے سامنے حضرت خضر علیہ السلام دے ذریعے کھل دے۔ اللہ صحیح بخاری دے الفاظ ہے، اللہ دے پیغمبر علیہ السلام نے بیان فرمایا ہے، اور حضرت موسیٰ علیہ السلام نے حضرت خضر علیہ السلام دے نال معاملہ طے کر لیا، اگر ہون سوال کرن تے جدائیاں کر دیا جے میں تواڈے نال دوبارہ معاملہ نہیں کراں گا۔ اللہ چل دیاں فانطلقا حتی اذا اتیا اہل قریۃ نستطعما اہلہا فابوا ان یضیفوہما فوجدا فیہا جدارا یرید ان ینقض فاقامہ قال لو شئت لاتخذت علیہ اجرا قال هذا فراق بینی و بینک سأنبئک بتاویل ما لم تستطع علیہ صبرا۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام تے جناب خضر علیہ السلام اس طرح گزر دیا ایک بستی دی اندر پہنچ جاندے نے، انہاں بستی والیاں نو آکھیا اوے سانو بھوک بڑی لگی ہوئی ہے کو تواڈے جو ایسا بندہ نستطعما اہلہا، تواڈے بستی والیاں جو کوئی بندہ سانو کھانا کھلا دے، ساڈیاں مہمان نوازیاں کر دے۔ فابوا ان یضیفوہما فوجدا فیہا جدارا یرید
उन्हें आख्या चलो चलो अगे तुरो, साडे कोल कोई रोटी छोटी नहीं, इत्थे मेहमान नवाजी दा कोई रिवाज इत्थे कोई नहीं, बस हाजी नवाज साहब ही रोटी पकानी है, मौलवी साहब इत्थे रिवाज हूँ नहीं बोलते, हूँ नहीं बोलते। उन्हें आख्या चलो चलो अगली बस्ती तुरो, अगली बस्ती तुरो, इत्थे रिवाज कोई नहीं जे, इत्थे रोटी नहीं खवाई जाती, निस्ता तामा आहलाहा, इत्थे कोई बंदा ऐसा है ही कोई नहीं जिहड़ा तुहाडी दावत कर ले, जिहड़ा तुहानू खाना खिला देवे। ते हज़रत खदर अलैहिस्सलाम मूसा अलैहिस्सलाम भुख लगी हुई है, ते भुख लगी लगी जे अगे तुरदियां वेखिया की है, एक दीवार है बस्ती चो बाहर जिहड़ी डिगदी है पई। हज़रत खदर अलैहिस्सलाम ने वेखिया ये दीवार गिरदी है पई, ते दीवार नू ढाया ते दुरुस्त करना शुरू कर दिता, इनू बनाना शुरू कर दिता। अज उस्ताद ने काम करना ते शागिर्द नू करना ही पैना है। हज़रत खदर अलैहिस्सलाम कर दे ते नाल मूसा अलैहिस्सलाम भी ने दीवार बना दी है, दीवार दुरुस्त कर दी है। ते हज़रत मूसा अलैहिस्सलाम दे कोलों नहीं रहा गया, जदों दीवार बना ली ते आंदे ने लो से लत्ता खस्ता लई है अजरा, और रोटी दे ना खुआई कोई नहीं ते कंध मुफ्ती बना दी जी, रोटी दे ना खवाई कोई नहीं, ते जड़ा रोटी ना खवाए ओदे ते नेकी खादी करनी चाहिए। ओ खसमां दा सिरका है जिन्हें सानू नहीं पुछया, असी ओनू नहीं पुछना, ना ना वीरा ओदा फेल ओदे नाल है, तेरा फेल तेरे नाल है। ओने अगर तेरे नाल चंगा सलूक नहीं भी कीता तो उन्हें की करेगा, रब कोलो अजर पाएगा। हज़रत मूसा अलैहिस्सलाम भुख जू लगी है ते आंदे ने लो सेता लत्ता खजता अलैहि अजरा, चल इंजी गल सी जे मजदूर करी लईए, उन रोटी मंग लेंदे, रोटी ते खा लेंदे, आ पेट दा की करिए, भुखे पेट दे अंदर चूहे नचदे ने पे, हुण इहदे ते गुजारा किवें होएगा। एवें ही कंध बना छड़ी जे उन्हां लोगां दी अज जिन्हां दे अंदर शऊर ही कोई नहीं, परौणियां नूं रोटी भी खवाई दी है, मजदूरां नूं रोटी भी खवाई दी है, एवें ही टाइम कढ छड़िया जे, हुण अगां भी तुर पे हो। ते हज़रत खदर अलैहिस्सलाम आंदे ने हाज़ा फिराक़ु बैनी व बैनका, ए मेरे मूसा हुण तेरियां मेरियां जुदाइयां दा वेला आ गया वे, हुण तू ज्यादा देर तक रह मेरे नाल नहीं रह सकदा। ते गल सुन लै, आ जड़ियां गल्लां ते छेती करदा सा पिया, कालियां तैनूं पैंदियां सन पईयां, इंज हो गया ते इंज होना चाहिदा सी, एवें क्यों होया ते एवें किवें होया। आंदे ने साओ नब्बे का बेतावील मालम तस्ते अलैहि सबरा, आ सुन मूसा जिन्ना गल्लां ते तेरे को सबर नहीं होया, जिन्ना दे बारे अंदर तू मेरे नाल इंतजार नहीं किया, हला मैं तेनों ये गल आखी सी, आ तू जिन्नी देर तक रहा कैफा तसबेरो अला मालम तो हित बही खुबरा, तेरे को सबर नहीं होना ते तू आखिया सी इंशा अल्लाह साबिरन, मैं सबर करने वाला साबित होवांगा। ते मैं तेनों किया सी फला तसलनी अन सैयन हत्ता ओहदे सलाका मैनू जिक्रा, उन्नी देर तक सवाल ना करी जिन्नी देर तक रहा मैं आप तेरे सामने गल ना करा, मैं आप तेरे सामने ये बात बयान ना करा। ए मूसा जी तुहाडे कोलों सबर नहीं हो सकिया, तुसी इंतजार नहीं कर सके, और हकीकत बात है मामला थी कुछ इंज दे ने नाल खैर खा बंदे कोलों किवें सबर होवे कि जनाब उन्हें सवारी भी दिती है ते उतर दिया, ओदी गड्डी नूं बंदा झरीट मार के लंघ जावे, आखे चल या दरवाजा खिच मारे ते ओदा शीशा तोड़ देवे, ओ बंदा कहंदा यार एक तेनू इन्हें लिफ्ट दी है, दूजा इहदा नुकसान कर दिता, गल काबले बर्दाश्त नहीं। एक राह जांदियां सोने ते सुनखे बच्चे दा सर कलम कर देना, यह भी ते जनाब सबर वाली गल कोई नहीं ना। भुख लगी होए ते बंदे कोल सबर हुंदा, ये भी हालात इंज दे ने। ते नबी मूसा अलैहिस्सलाम ने सवाल ही कर लिया, अगे किहड़ी खाला बैठी है जिन्हें पकाई दी इत्थों ही खा ली जे कोई लभदा, होटल ते है कोई नहीं ना कोई जनाब किते इंतजाम होर जिथों असी खा लैनी है। मूसा अलैहिस्सलाम ते हालात ही कुछ इंज दे बने ने, अज जिन्ना ते सबर नहीं होना। असल दे अंदर गल लेवे मेरे रब ने दसना ये सी कि ऐसा भी इलम है जिहदे नाल मैं अपने बंदियां नूं नवाज़िया है। अज दे बारे अंदर दूसरे अल्लाह अपने नबियां नूं भी इतला नहीं दी, मर्जियां मेरे रब दियां ने, किसे दा इलम किसे तरह दा और किसे दा इलम किसे तरह दा। और हजरत खदर अलैहिस्सलाम की आंदे ने आ सुनिया जरा जिहड़ी बात
تے بے صبری کر دے سو اما السفینہ تو فکانت لمساکین یعملون فی البحر فاردت ان اعیبها وکان وراءہم مالک یاخذ کل سفینۃ غصبا جڑی کشتی جڑے پاسے جا رہی سی اس کشتی دا رخ جڑے علاقے دے اندر اوتھے ایک جابر تے ظالم بادشاہ جڑا خوبصورت کشتیاں نو اپنی گرفت دے اندر لے لیندا ہے جڑا بے عیب تے سونیاں کشتیاں تے قبضہ کر لیندا ہے میں اے دا پھٹا توڑ دیتا ہے میں اے دے اندر عیب اس واسطے لا دیتا ہے کہ مالک یاخذ کل سفینۃ غصبا جڑا ساریاں سونیاں کشتیاں تے قبضے کردا ہے اس کشتی تے کدے قبضہ نہ کر لوے انہاں ساڈے تے نیکی کیتی ہے تے کتے اے کشتی تو بیزاری نہ ہو جان کتے کشتی تو محروم نہ کر دیتے جان اس واسطے داغ لا دیتا کہ انہاں دا مستقبل دا جناب معاملہ چلدا رہے وَأَمَّا الْغُلَامُ تے گل بچے دی بھی سن لے فَكَانَ أَبَوَاهُ مُؤْمِنَيْنِ فَخَشِينَا أَن يُرْهِقَهُمَا طُغْيَانًا وَكُفْرًا فَأَرَدْنَا أَن يُبْدِلَهُمَا رَبُّهُمَا خَيْرًا مِّنْهُ زَكَاةً وَأَقْرَبَ رُحْمًا اللہ دے نبی موسیٰ علیہ السلام نو دسیا جا رہا ہے اے موسیٰ جی جڑے بچے دے بارے اندر تسی بے تاب ہو گے سو تسی بے صبرے ہو گے سو موسیٰ جی او دا والدین او دے ماں باپ جڑے نے بڑی نیکوکار تے بڑے شریف لوگ سن اس بچے دے جناب اعمال دے اندر دی زندگی دے اندر بڑی سرکشی نظر آندی سی پئی تے تیرے رب نے ارادہ اے کیتا ہے اے دے متبادل میں انہاں تے اپنی رحمت فرما دیا کتے اس بچے دی وجہ تو اے دے والدین بھی برباد نہ ہو جان اونا دے عقیدے تے معاملات بھی تباہ نہ ہو جان آئی حضرات توجہ فرمائیے ایتھے دو گلاں سمجھن والیاں ہیں کہ حضرت خضر علیہ السلام نے آج ایک کشتی دا معاملہ کیتا تے اپنی طرح کیا فَأَرَدْتُ أَنْ أَعِيبَهَا میں ارادہ کیتا میں دے اندر عیب لگا دیا آج بچے دے قتل دی بات کیتی ہے ایتھے بھی فَأَرَدْنَا اپنی طرف بات نو منصوب کیتا ہے یعنی ایک ادب دا تقاضا اے پیش کیتا ہے جلدو غلطی ہو جائے بھاویں استاد نے بھی آکھیا ہوئے بھاویں ماپیاں بھی آکھیا ہوئے بھاویں بڑیاں بھی آکھیا ہوئے جڑے کام دے اندر ظاہری غلطی نظر ہوندی ہوئے اونوں بڑیاں ول منصوب نہیں کریدا اپنے ول منصوب کریدا اونوں دوجے ول نہیں کتوریدا کہ منو اونے آکھیا سی تے میں کر دیتا ہے آئیے حضرات اگلی تیجی گل سنیے آکھیا وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا فَأَرَادَ رَبُّكَ أَن يَبْلُغَا أَشُدَّهُمَا وَيَسْتَخْرِجَا كَنْزَهُمَا رحمتا من ربک وما فعلته عن امری ذالک تعویل ما لم تستطع علیہ صبرا اللہ دے نبی خضر علیہ السلام آندے نے اے موسیٰ جی او جڑے بچے جنہ دی دیوار او جڑی اسی دیوار بنائیے اصل دے اندر دو یتیم بچیاں دیئے وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا والدین تے فوت ہو گئے لیکن ہے بڑے نیک سن اور گل سن لو جنہ دے ماپے نیک ہوندے نے انہاں دی اولاداں دے معاملات دے تے اللہ دی بڑی نظر ہوندی جے انہاں دے مستقبل دے معاملات اللہ دیاں بڑیاں نظرہ ہوندیاں نے والدین ایک بڑی شفقت والی ہستی ہے والدین دیاں نیکیاں دا جناب صلہ اولاد نو بھی اللہ عطا کر دینے وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا فَأَرَادَ رَبُّكَ أَن يَبْلُغَا أَشُدَّهُمَا تے جے والدین حرام کھاندے ہون حرام کھلاندے ہون اللہ دی قسم او دے اثرات جڑے نے او دی اپنی جان اتے ہی نہیں جے ہوندے بلکہ او دی اولاد تے بھی ہوندے نے
اور حرام نال پلی ہوئی جڑے جسم تے جان ہوندی ہے نا او کدے بھی خیر دے اندر نہیں جے رہندی حرام نال پلی جان جڑی ہے کدی ہدایت تے نہیں جے رہندی حرام نال پلی جان جڑی ہے کدی ایک عقیدے تے نہیں جے رہندی حرام تو پلی جان جڑی ہے کدی جنت دی مالک تے وارث نہیں جے بندی اس واسطے اپنی اولاد بہتر مستقبل واسطے اپنے اندر نیکی دا جذبہ پیدا کیجئے اپنے اندر اصلاح دا جذبہ پیدا کیجئے تاکہ تسی کچھ بھی نہیں کر سکے تسی دنیا تو چلے بھی جاؤ تے تواڈے رب دی نظر کرم تواڈی اولاد دے اوتے ہوے گی حضرت خضر علیہ السلام بیان کر دے وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا فَأَرَادَ رَبُّكَ ایتھے اللہ تعالیٰ دی طرف نسبت کر دیتی ہے پچھلے دو معاملات نے فَأَرَدْنَا کہہ کے گل اپنے وال لے اندی ہے لیکن ایک کام مزدوری والا بھی ہے تے نیکی والا ظاہرن بھی نظر ہوندہ پیا تے باطن بھی نظر ہوندہ پیا آکیا فَأَرَادَ رَبُّكَ تیرے رب دا ارادہ تے فیصلہ سی یبلغا اشدہما ویستخرجا کنزہما جدو وڈے ہونگے جدو اے سمجھدار تے عقل مند تے باشعور ہونگے او دو اے اپنے خزانیاں نو نکال کے تے اپنی زندگی دے معاملات نو چلا لینگے اور ایک گل اور سنیا جے یتیمہ دا مال جڑا او دے بارے اندر حکم اے وے کہ او دا چچا تایا ماما جیڑا ہے او دی نگہ بانی کرے نہ دان بچیاں دے ہاتھ دے اندر انہاں دا خزانہ نہ دے دے بلکہ میں روایت دے اندر پڑھے نبی علیہ السلام فرمان دے اس بندے دی کوئی دعا رب قبول نہیں کردہ جیڑا یتیمہ دا مال انہاں دے سپرد اس واسطے کردہ کہ انہوں ضائع کرن بیکار کرن دفع کرن جو مرضی کرن انہاں دا بیڑا غرق ہوئے منو کی اللہ دے پیغمبر فرماندے نے ایسے سخت دل بندے دی اللہ کوئی دعا نہیں جے قبول کرتا اگر کوئی یتیم مسکین تیرے رشتہ دارہ دے اندر فرمایا اگر وہ مالدار باپ اپنی اولاد نو چھڑ کے فوت ہویا او دے تے سپ بن کے نہیں بہنا تے نہ انہوں آوارگی دی طرف دے دینا بلکہ وہ دی حفاظت کرنی ہے اور انہاں دی ضرورت دے مطابق انہاں تے صرف بھی کرنا ہے تے خرچ بھی کرنا ہے تے او دے کاروبار دے معاملات دا خیال بھی رکھنا ہے تو او دا خیال رکھے گا عرش والا رحمان تیرا خیال رکھے تو او دے یتیم بچیاں دا خیال رکھے ہے یقیناً تیرا رب تیرے بچیاں دا تے تیرا بھی خیال رکھے گا اللہ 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 تے ساریاں گلاں کرن تو بعد حضرت خضر علیہ السلام کی آمدے نے آگل سن لے نبی موسیٰ جی رحمتا من ربکا وما فعلتہو عن امری اللہ نے قرآن دے اندر بات کہہ دیتی آکیتے بات دے اندر کوئی اون بالا بندہ اے ہی نہ کہہ دے کہ اللہ نے خضر علیہ السلام نو علم غیب عطا کیتا ہے نہ وحی دے بڑے طریقے نے وحی دے بڑے انداز نے میرے رب نے وحی انبیاء تے فرمائی تے انبیاء اس وحی دی تابعداری تے فرما برداری کر دینے آئی تے گل حضرت خضر علیہ السلام فرمان دینے پہ آن دینے رحمتا من ربکا وما فعلتہو عن امری اے تیرے رب دی رحمت دی وجہ تو اے سارے معاملات پیش آئے نے وما فعلتہو عن امری انہاں چو کوئی بھی کام میں اپنی مرضی نال نہیں کیتا اے دے اندر میری طاقت ہے میرا علم نہیں رحمتا من ربکا تیرے رب دا میرے تے رحمت فضل ہے آؤ حضرات غور فرما لو نا اللہ ذوالجلال والاکرام نے علم غیب دا خاصہ جیڑا ہے اپنی طرف ہی منسوب فرمایا ہے اپنی ذات نالی رکھی ہے اللہ دے انبیاء علیہ السلام دے کول اوہی علم ہے جنہ میرے رب نے عطا فرما دیتا وے آج جنہی کو رب میرے رب نے خبر دے دیتی ہے آج دے بارے اندر دس دیتا وے اللہ دے نبیانو اونی گل دا پتہ
پتہ لگ گیا اور جڑی گل دسیاں پتہ لگے لوگوں او دے تے علم غیب دا دعویٰ نہیں ہوندا۔ آئی حضرات میں اپنی بات دی تقویت واسطے ایک ہور نبی دے نال تہاڈی ملاقات کروا دینا وا۔ اللہ دے نبی عزیر علیہ السلام ایویں گزردیاں نظر ماری ہے اے بخت نصر نے اور بیت المقدس دے اتے جدو حملہ کیتا وے اے بستی جڑی ہے گر گئی ہے، اے دے رہن والے بنی اسرائیلی جڑے نے اے جناب شہر چھوڑ کے باغ گئے نے، اینا دے مکان ٹہ گئے نے، گر گئے نے، مسمار ہو گئے نے، دیواراں گریاں ہویاں، چھتاں لٹکیاں ہویاں نے۔ اللہ دے نبی حضرت عزیر علیہ السلام گزردیاں اے بات آمدے نے بھلا اے بستی نو ہی رب زندیاں کرے گا، بھلا اینا بستی والیاں نو ہی اللہ زندہ کرے گا۔ آؤ لوگو اللہ دے قرآن دے الفاظ سے غور کرنا۔ میرے رب نے اپنے علم دے بارے اندر اور انبیاء علیہ السلام دی حالت کفیت دے بارے اندر بیان فرمایا ہے۔ آج نہیں گل رب دس دوے او دے تو زیادہ اللہ دا نبی نہیں جے جامدہ۔ رب دا قرآن کی آمدہ اپنی ذات دے بارے اندر بھی اگر میرے رب نہ دسم تے اللہ دے نبی نو پتہ نہیں جے لگدا۔ حالا اللہ دے نبی بڑی شان والے، اللہ دے نبی بڑے مقام والے، اللہ دے نبی بڑی عزت والے، لیکن جڑیاں چیزاں خاصا میرے رب دیاں نے او دے اندر میرا رب اکیلا تنہا منفرد ہے، او خوبیاں کسے دوسرے دے اندر نہیں ہو سکدیاں، بھاویں جنہ بھی شان والا ہوئے، بھاویں جنہ بھی مقام والا ہوئے۔ اللہ دے نبی عزیر علیہ السلام گزر دینے پہ تے رب دے قرآن نے بیان فرمایا، آمینہ دے لال تے قرآن آیا فرمایا او کاللذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشہا قال انا یحیی ہذہ اللہ بعد موتہا فاماتہ اللہ مئۃ عام ثم بعثہ قال کم لبثت قال لبثت یوما او بعد یوم قال بل لبثت مئۃ عام فانظر الی طعامک و شرابک لم یتسنہ۔ اللہ پاک نے بیان فرمایا میرے عزیر علیہ السلام نے گزردیاں گل کی تھی اللہ قریۃ وہی خاویۃ علی عروشہا انا یحیی ہذہ اللہ بعد موتہا۔ اے جڑی بستی دیاں جناب دیواراں گریاں ہویاں نے، انہاں دیاں چھٹاں لٹکیاں ہویاں نے، کیویں میرا رب انہاں نو زندہ کرے گا، انہاں نو موت دین تو بعد کیویں شہر نو آباد کرے گا۔ تے میرے رب فرماندے نے فاماتہ اللہ مئۃ عام ثم بعثہ، فرمایا سی 100 سال تک انہاں نو موت دے دیتی ہے تے پھر اٹھا دیتا وے۔ تے اللہ دا فرشتہ انہاں دے کول گیا تے جا کے جناب خضر علیہ السلام نو آمدہ کم لابستا 100 سال تک جنہوں اللہ نے موت دے دیتی ہے تے موت نیند جڑی ہے اکو جئی ہوندی جے، قرآن دی دلیل ثابت ہون لگی ہے۔ تے میرے رب نے فرمایا جدو سوندے جے نا لم تمت، جدو تسی سوندے ہو نیند دے اندر جاندے ہو تہاڈی حالت ہی ہوندی ہے جی فوت ہو جاندے، تے میری مرضی ہے کہ میں تانوں دوبارہ پھر ساواں لٹا دینا، وگرنہ تسی ویکھیا نا جناب خواب دے اندر بندہ کوئی کتے ویندا کچھ کتے ویندا پیا، اے بندے دی روح جڑی ہے اے بیان کر دین مفسرین کے پھر دی ہے جسم چو باہر نکل گئی ہے۔ اے جناب اللہ نے دوبارہ جدو اٹھایا تے پھر روح عطا کر دیتی تے تا فرمایا آقا نے جدو اٹھ دے تو آکھیا کرو الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا وَإِلَيْهِ النُّشُورُ۔ اس رب دیاں تعریفاں جس رب نے مینوں موت دین تو بعد دوبارہ زندیاں کر دیتا ہے۔ تے اللہ دے نبی عزیر علیہ السلام دے کول 100 سال دی موت تو بعد اللہ دا فرشتہ آیا تے آ کے آندا کم لابستا،
کنی دیر تک را تسی ایتھے گزاریے، کنی دیر تک را ستے جے، کنی دیر تک را موت دی اگوش دی اندر رہے جے۔ آندے نے لبستو یومن او بعد یومن، لبستو یومن او بعد یومن۔ اللہ دا نبی ہے، اللہ دا نیکوکار بندہ ہے، جدے والے اللہ دی طرفوں پیغام پہ آندے نے۔ اے جناب اے دے کولو سوال کیتا گیا ہے، میرے تیرے ورگے بندے دے کول تے اللہ دے فرشتے نہیں نہ آندے، میرے تیرے ورگے بندے نو رب نہیں پوچھ دے پہ، بلکہ اللہ دا ایک عالی شان بندہ دے، اللہ دا برگزیدہ بندہ جے، تے میرے رب دے کولو پوچھ دے نے کم لابستا۔ فرشتے نے آ کے سوال کیتا ہے اے کنی دیر تک را ایتھے تانوں ہو گئی ہے؟ آندے نے ایک دن یا دن دا کچھ حصہ۔ لبستو یومن او با کتھے 100 سال، سال بھی نہیں 100 سال۔ تے آندے نے لبستو یومن، جڑے سو جاندے نے انہوں نے پتہ لگدا ہوئے اللہ دا نبی رب سوا دوے، رب مار دوے، تے اللہ دے نبی نو ہی پتہ لگیا، تے اللہ دے ولیاں نو انہوں نے تسی آپی ہتھی دفن کیتا انہوں نے لگ جاندہ ہے۔ انہوں نے تے رب نے مارے اسی تا نہیں لگیا، انہوں نے کفنایا بھی اسی، دفنایا بھی اسی، مٹی بھی اسی پائی، اعلان بھی انہوں دی فوتگی دا آپ کیتا، اللہم اغفر لے حینا و میتنا بھی آپ آکھے ہے، سارا کچھ اسی نوالیا بھی آپ ہے، ہتھی سب کچھ کیتا ہے، دفن بھی کر لیا، مٹی بھی پا دیتی ہے، اتے اٹھاں بھی لا دیتی ہیں، پلستر کر کے رنگ روغن کر کے اتے کمرہ بھی بنا دیتا ہے۔ ہون سن دے تے اللہ دے نبی 100 سال تک رہا میرے رب فرمان دے نیند تے موت دی اگوش دے اندر رہنے، تے انہاں نو پتہ ہی کوئی نہیں انہاں دے نال کی بنیاں نے، انہاں نو کنی دیر تک رب نے ایتھے لٹائی تے سوائی رکھے ہے۔ رب دا قرآن کی آندا ہے، حضرت عزیر علیہ السلام آندے نے لبستو یومن او بعد یومن، تے اللہ دے فرشتے نے کیا کیا جدو انہاں نے جواب دیتا اے دن یا دن دا کچھ حصہ، مفسرین بیان کردے نے اصل دے اندر گل ہے جدو لیٹے سن ادو صبح دا ویلا سی، صبح دا ویلا سی، جناب سورج نکلیا ہویا ہے، تے حضرت عزیر علیہ السلام لیٹے نے، تے جدو اٹھایا گیا نماز اثر تو بعد دا ویلا ہے، انہاں سمجھے آجے تے شام بھی نہیں پئی، آجے تے ایک دن پورا بھی نہیں گزریا، اس واسطے انہیں آکھا لبستو یومن او بعض یومن، یعنی دن پورا ہو گیا ہے، یعنی مغرب ہونے والی ہے، دن دا کچھ حصہ باقی ہے، اس واسطے انہوں نے آکھیا، تے میرے رب نے جواب کی دیتا، فرمایا اے میرے عزیر علیہ السلام تسی تے آندے سو اس بستی نو کیویں زندہ کیتا جائے گا، ویکھو میں تمہیں تانوں زندہ کیتا ہے، ایویں انہاں نو زندہ کر دیتا ہے، بل لبستا میاتا آمن، اوے میں تے تانوں 100 سال تک رسولا دیتا ہے، تے میری خوبی تے میری قدرت تے میرا کمال دیکھو، فانظر الی طعامک و شرابک لم یتسنى۔ واہ مولا، اگر رب دا قرآن ترجمے نال پڑھے تے اللہ دی قسمیں تینوں کسے جگہ تے جان دی لوڑ ہی نہ پہ، در در تے جا کے در در نہ خوانا پہ۔ میرے رب فرماندے نے 100 سال تک رہا تو انہوں اسی صلح دیتا ہے، فانظر الی طعامک و شرابک لم یتسنى، اپنے کھانے وال نظر مار لو، تو اڈا کھانا تے پینا اونج دا اونجی سلامت ہے۔ 100 سال تو بعد بھی کھانا سلامت ہے، حالا خراب ہو جان والی چیز ہے۔ تے میں ایک روایت دے اندر پڑھیا کہ جدو بنی اسرائیل دے من سلوا ہوندا سی نا، اے دے تو پہلے کھانے خراب نہیں سن ہوندے، انہاں لوکاں دی رب تے بے اعتمادی ہوئی ہے، انہاں کیا پتہ نہیں شام نو ہونا کہ نہیں ہونا، انہاں تھوڑا تھوڑا کھانا تو تھوڑا تھوڑا جمع کرنا شروع کر دی، تے جدو انہاں نے رب تے بے اعتباری کر کے جمع کرنا شروع کر دیتا، تے میرے رب نے دسیا جے میں دینا بند کراں گا تے انہوں ہی میں خراب کر سکنا۔ او دے تو بعد کھانے خراب ہونے شروع ہوئے، بہرحال یہ الگ مسئلہ ہے۔
حضرت عزیر علیہ السلام نو میرے رب فرماندے نے فنظر الی طعامک و شرابک لم یتسنى وانظر الی حمارک وانظر الی حمارک، کھانا تے خراب نہیں ہویا لیکن گدا جڑا جاندار جڑا تر پھر کے چوگ سکدا سی کھا سکدا سی وے خدا تے نام و نشان ہی مٹ گیا وے، او دیاں تے ہڈیاں بھی بکھریاں پیاں نے، او دیاں تے ہڈیاں بھی کھلریاں پیاں نے، اور لوگوں ناممکن ممکن بناندا تے کون؟ جتھے ممکن ہے اے اللہ تعالیٰ دے فیصلے آ جان، کوئی ٹال سکدا کوئی روک سکدا؟ اس واسطے اپنے رب دا در نہ چھڑیا کر، اپنے رب دے در تو جلدی اور منحرف نہ ہو جایا کر۔ کیویں ہوئے گا کیویں ہوئے گا، انج تے ہو ہی نہیں سکدا، اے تے ہوندا ہی نظر نہیں آوندا، اور تینوں ہوندا نظر نہیں آوندا نہ آوے کوئی گل نہیں، پر اے نہ کیا کر انج ہو ہی نہیں سکدا، انج ہو سکدا میرے رب فرماندے نے فنظر الی طعامک و شرابک لم یتسنى وانظر الی حمارک، گدے دی طرف دیکھ جدے اندر جناب خون تے چربی تے روح تے جسم ہے، او سارا دا سارا او دا نام و نشان نہیں رہا، لیکن تیرا کھانا تیرے 100 سال تو بعد بھی سلامت صحیح ہے۔ یعنی میرے رب دس دینے اے ناممکن بھی ہوئے تے میں رب انہوں ممکن بنا دینا وا، لیکن اے دے پیچھے تیرا یقین ہونا چاہیے داوے، میں تے تیرے یقین تے ایمان واسے نہ چیزاں نو بیان کرنا کہ تیرا یقین بن جائے جڑیاں چیزاں نہیں ہو سکدیاں وہ بھی تیرے میرے رب دے ہاتھ دے اندر ممکن ہے۔ اس واسطے اس رب دے کولو سوال کریا کر تے نا امیدی دی ذریعے نہیں بلکہ یقین تے ایمان دے نال کہ میرا رب کر سکدا کرے گا، اس رب دے سامنے جایا کر، او دے سامنے کھیڑے پہ جایا کر، انہوں آکیا کر میرے ربا میریاں لوڑا میریاں حسیتاں نالوں ہی زیادہ نے، لیکن تیری قدرت طاقت نالوں زیادہ تے نہیں نا، تیرے کل اینیاں طاقتہ تے قدرتہ ہے نے تے تائیں میں تیرے کلو سوال کرنا تے انہوں آکیا کر رو پیا کرو دے سامنے، کدی او دا نا لے لے کے اے انہوں یاد بھی کریا کر، کدی لمے سجدیہ دے اندر پہ جا، اے چھیتی چھیتی والے سجدے کر کے بارو جو جا کے مسئلے حل کروانا ہے، او دے سامنے کدی 10 15 20 منٹ ادھا کینڈا سجدے دے اندر پہ کے او دیاں تعریفہ کر کے تے بے انہوں آکیا کر محبت نال تیرا بوا چھڑ کتھے جاواں میرے خالقا، میرا کون تیرے باجو میرے سچے مالکا، تیرا بوا چھڑ کتھے جاواں میرے خالقا، میرا کون تیرے باجو میرے سچے مالکا، مینوں اپنے ہی بوئے تے کھلو لین دے، کالا عمل نامہ جواں تی تو لین دے، تیرا بوا چھڑ کتے جاواں میرے خالقا، میرا کون تیرے بھاجو میرے سچے مالکا، اے ہنجو لڑی سجدیاں چ پرو لین دے، کالا عمل نامہ جواں تھی تو لین دے، اے ٹھیک گل تیرے بوئے تے میں سجدہ نہیں، اے ٹھیک گل تیرے بوئے چ میں سجدہ نہیں، جڑا سجدہ تینوں لائے کو میرا سجدہ نہیں، افضلو چڑکی نہ افضلو چڑکی نہ مدہ صدا ہو لین دے، کالا امن نہ مہجوان تھی تو لین دے، تیرے کعبے سمدے پوہے دی دہلیز چملام، حجر اسود سنے ایک ایک چیز چملا، مینوں اپنے ہی دروازے اتے رو لین دے، کالا عمل مہجوان تھی تو لین دے، جدو اپنے رب دے سامنے یقین دے نال ایمان دے نال اللہ دی قسم ہے تو او دے سامنے فریاد کریں گا تے میرے رب دی صفت ہے وے او دے علم دی اندر بھی ہے تے او دی رحمت دی اندر بھی ہے، تینوں آواز مارے گا تو جنہ بھی گناہگار ہے، جنہ بھی طلبگار ہے، جنہ بھی فکر مند ہے، جنہ بھی پریشان ہے،
جنہ بھی دکھ تکلیف دے اندر ہے، جدو تو اس رب نو ایک باری آکھیں گا یا اللہ تے فوراً آواز آ جائے گی لبیک یا عبدی۔ او رب کدی کسے نو خالی موڑ دا، او اپنے باغیاں نو بھی خالی نہیں جے موڑ دا، بس او دی قدرت یقین ہونا چاہیے۔ فانظر الی طعامک وشرابک لم یتسنہ، کھانا تے خراب نہیں ہویا۔ وانظر الی العظام کیف ننشزھا، تے ویکھ تیرا گدا جڑا ہے ایدا نام و نشان بھی باقی نہیں رہا، ہڈیاں کھل رہی ہیں، لیکن اس سے باوجود بھی میری قدرت دا تو منظر دیکھ لے۔ وانظر الی العظام کیف ننشزھا ثم نکسوھا لحما فلما تبین له قال اعلم ان اللہ علی کل شیء قدیر۔ میرے رب نے فرمایا تیرے علم دے اندر نہیں، تو کنی دیر تک رہا ستا رہا ہے، تیرے رب دی قدرت ہے، تیرا کھانا پینا خراب نہیں ہون دیتا۔ گدا بے جاندار بے جان ہو گیا ہے، ویکھ اسی ہڈیاں تے کیویں ہڈیاں کھڑیاں کر کے او دے تے ماس چڑھا کے جاندار بنا کے رب نے فرمایا میں تینوں دنیا واسطے ایک نشانی بنایا ہے کہ لوگ رب دی قدرت نو جان سکن، رب دے اختیارات نو جان سکن، رب دے علم نو جان سکن۔ اس واسطے لوگو علم غیب میرے رب دا خاص ہے، میرے رب دے علم دے اندر ہے، تیرے دل دی خاص سے آرزو کیے، میرے رب دے علم دے اندر راتیاں طریقیہ دے اندر آج جنگل بھی آبان دے اندر کالی زمین کالے پتھر دے اتے کالی چوٹی دی دڑکن کی آندی ہے پئی، میرے تیرے رب دے علم دے اندر پانی دیاں تیمہ دے اندر مچھلی دے پیٹ دے اندر میرا یونس علیہ السلام کی پکار دیا پیتے کی آندہ پیا۔ دنیا دیاں طاقتاں دنیا دے علم جتھے بے خبر ہو جاندے نے، میرے رب دا علم دی ابتدا اتھو ہو جاندی ہے۔ بس تیرا ایک یقین تے ایمان والا جڑا نسخہ ہے وہ تیرے دل دی اندر بیٹھ جائے کہ میرا رب میری دعا نو سندا پیا۔ تو اپنا سر سجدے دی اندر رکھے ہے، زمین دے کان دی اندر گل کر دیا کہنا پیا اللہم اغفر لی ذنبی کلہ دکہ و جلہ سرہ و علانیتہ اولہ و آخرہ، اور سجدے دی اندر رہ کے سر اتنی بات تو کیتی ہے۔ آسمان والا رب کہندا ہے جا میں تیرے سارے گناہ معاف کر دیتے، میں تیرے علانیہ بھی معاف کر دیتے، میں تیرے پشیدہ بھی معاف کر دیتے، میں تیرے اگلے بھی معاف کر دیتے، میں تیرے پچھلے بھی معاف کر دیتے۔ اے زمین دے کان دے اندر بات کرے، آسمان والے رب دے علم دے اندر ہے، آسمان والے رب دی سماعت دے اندر ہے۔ اے عقیدہ بنا لے، اے یقین بنا لے، اگر تیرا یقین بن جائے گا انشاءاللہ العزیز تینوں کسی جگہ تے ہار نہیں آئے گی۔ اللہ کو دعا اللہ عقیدہ توحید سمجھنے دی توفیق عطا فرمائے اور اس عقیدے تے زندہ رکھے، اور ایسے عقیدے تے آخری کلمہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ دے بول دیں، اللہ تعالیٰ موت عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔